و ناصرین امام زمانہ شمار اللہم صلی علی محمد و آل محمد. اہتمام دی قبولیت واسطے صلوات پڑھو. تبرکن حاضری ہے ازل تو اپنے خالق تو میں یہ تقدیر گھن آیا. دوجر شیر جناب کی نظر ازل تو میں اپنے خالق تو یہ تقدیر گھن آیا. علی دا ہم علی دا ہاں یا تحریر گھن آیا. زواری تھی ویسی مرشد اڈو شبیر دا روزہ اڈو روزہ ہے غازی دا دوہاں اکھی دے رہلاں وچ یا تصویر گھن آیا. مہربانی سی سارے بندے شامل تھے وہ مصرع سنوے نہ سی. اڈو شبیر دا روزہ اڈو روزہ اڈو شبیر دا روزہ اڈو روزہ ہے غازی دا دوہاں اکھی دے رہلاں وچ یا تصویر گھن آیا. مومن تے منافق دا ونڈارا بہت چنگا تھی گئے سقیفے کو پرے کر کے میں ہون غدیر گھن لایا. مہربانی سی مہربانی سقیفے کو پرے کر کے میں ہون غدیر گھن آیا. ماتمی واسطے ایک مصرع نظر کر لگا سی مرشد دعا ملوے سی. سقیفے کو پرے کر کے میں ہون غدیر گھن آیا. جدا سنیم جو ماتم تے ولا فتوے پیے لگ دن میں اپنے بال دے کی تے نوی زنجیر گھن لایا. مہربانی سی سدا سلامت رہو سی ہمیشہ ذکر نصیب ہوئے. بس ایک نظم دا حصہ اسے کو فضائل سمجھنا ہے اسے کو مسائل سمجھنا ہے. شخص نبیان دے سلطان دے دربار چو خالی ولاند ہے. یہ دو شیر جناب دی نظر نظم دے بند. جناب حسین بادشاہ فرمند حسن ویر اے جڑا روندان دے شام دا وسطہ راہب نہیں. مہربانی سی مہربانی فرمایا جا شام دا وسطہ راہب. فرمایا میرا دل بن گئی آج مقدر جگہ چھوڑا. فرمایا اللہ دی بارگاہ چک اللہ بے نیاز ہے کائنات چک میں تسا بے نیاز ہو. جی میں دل آکھے شبیر ٹور کے ان شام دا وسطہ راہب روندہ کیوں ہیں. آدھے بچے تھوارے کوئی واسطہ ہے. لفظ بچے اکھنا نال وطا 300 سال دا ضعیف محبت علی جوان جناب سلیمان. آدھے نانا بچے نا تقدیر دے واقع انہ دے ہاتھ چن حسنین شریفین کریمین امامین سیدین یہ نہیں. ہاتھ بن گیا دے شہزادے معافی منگتا سرکار میں معاف کی تے روندہ کیوں ہیں. آدھے صحیح اللہ اولاد دیتی نہیں تو آدھے نانے دے دربار جو خالی واللہ آندان ڈائریکٹ اللہ تک بن نہ سکدا. روما نہ تا کیا کران. شبیر فرمائے اتنی بڑی عدالت بغیر وکیل دے لگا گئے. صحیح وکیل واسطے پیسے دی ضرورت میں جیبوں خالی مسافر پردیسی. سرکار میں جیندہ پوری کائنات کوئی نہ ہوئے ہوں دا میں حسین ہاں. مہربانی ایسی تسا وکالت فرمے سو سرکار میں تو در رحمت تے ٹر آیا ہیں اتھا رات سوالی نہیں تھی دے. میڈا پیو قادر ہر مشکل دا غمگین موالی نہیں تھی دے. جے چھولج قطرہ بہراوے دریا تا خالی نہیں تھی دے. اے سمر شجاع سخاوت دے سال پسالی نہیں تھی دے. سرکار فرمائے تسلیم رضا تے انما جو مالک سل سبیل ہوئے تھی وہ مرد حلالی کیوں منہ جا جندہ پاک حسین وکیل ہوئے. مہربانی سے سرکار نال لایا وقت اتنے اجازت دیں دے نبیان دے سلطان دے دربار جین ہے سرکار استقبالن اٹھی کھڑے. بڑا جملہ آگیا صحیح. شبیر آدھے نانا جانے کے استقبال کریں دے حسین سمجھ گیا جو حسین نہیں وکیل بن کے آیا. مہربانی سے میرے لال کیا مقدمہ صحیح ہے تمہارے دربار جو ہے خالی والا میں دے. میرے لال دی قسمت اولاد کہنی لوح محفوظ خود پڑھ سکتے ہو. نانا اولاد ہے یا نہیں
میں تایا وکیل بن کے وکیل ہوئی عدالت دا فیصلہ تو رہندن بیگی جو جا مقدمہ آیا ہا اے فیصلہ تھیا نانا جان اولاد ہے یا نہیں یہ دسو کیا روندیں روندیں این در تو کوئی خالی واپس والویں دیں سنن والے بندے بیٹھن دعا کریں دے بیٹھن سی مہربانی سی یال کیا روندیں روندیں این در تو کوئی خالی واپس والویں دن جے رونق ہووے ویڑیاں وچ دکھ درد مصائب ٹل ویندن لاہو تے لکھا نہ ہووے تواڈے حکم تے عاشوی حل ویندن تواڈے اسم دے فائز فضائل دے وچ ملکوت دے چیتے رل ویندن نانا جان تسا کنز خفی لا ریب نبی تسا جو کچھ چاہو ہو سکدا ہے اولاد تا کوئی مسئلہ نہیں کائنات بناو ہو سکدا ہے مہربانی سے شبیر دعا منگی نبیان دے سلطان امین آکی رہ مطمئن تھی گیا ٹردے جاتے آتے مولا کداں سادے کو لی آسو شبیر فرمایا ضرور آسان ایسی کداں فرمایا اکائیت ہجری محرم دا چند ایسی کتنے انتظامات کراں فرمایا تکلفات دی ضرورت نہیں جے پھر سکے نا کوئی چادر دا انتظام کریں میرے نال ازل دے پردادار ہونے بسم اللہ میرے نال ہو بی بی بسم اللہ میں نوکراں سے میں نوکراں سے بسم اللہ کوئی چادراں دے انتظامات کریں میرے نال تطہیر دے پردادار ہونے گزر گیا رتی تے گزر گیا دیہاڑے جڑا نبی دی مہر تے سوار تندہ نیزے دی نوک تے سوار تھی گیا درداں لے بیٹھیو بھیڑ برا دے جنازے نالو ہی میں گزرے جی میں لگ دے کچھ نہ ہوئے ایک کو وائن کی تے بے کفن برا بے ردا بھیڑ دا سلام بسم اللہ بھیڑ برا کو دعا دیتی ہے صحیح اور دعا قیامت تک زندہ ہے بی بی آقا تیری نگری کو رب رنگ لے سی رحمت دربان کھڑو سی اتھا ملک و ملک دی خلقت آسیا داغی سیان دے دو سی بی بی اجے میں تیجی بھیڑا جان دیاں میری قبر پہاڑے ہو سی کوئی قافلہ میں دوئی بھیج دے میں جڑا میں کوئی آن کے رو سی بسم اللہ اجرکم اللہ رائب اپنے مکان دی چھت قرآن بیٹھا پڑھ دے ساری گال ختم شبیر نو کے نیزہ تے قرآن آندہ پڑھ دے رائب سورت کاف بیٹھا پڑھ دے ہم حسبتانا صاب الکاف ورقیم کانو من آیاتنا عجبا میرے مولا فرمائے رائب آیت ولا پڑھ پریشان تھی کہ سر بغیر دھڑ دے کلام آیت دہرائیت شبیر فرمائے اصحاب کاف دا قصہ عجیب ہے میں حسین دا قصہ درد آلائے بازاری چاہے سانگ گلا کیا دے کٹھا رائے خدا دسا کون ہے شبیر فرمائے ابال نہ کر ہونے پتہ لگ ویسی شاعر دے بارو شام تھی گی شامیاں دے خیمے لگے تدہیر دے پردادار نوری پردے عمر ساتھ کو دے جڑا کاری قرآن آندہ پردے آج رات واسطے دینا ہے آدھے 10,000 دینار دے زمانت ازاداری دے خرچہ تھا 10,000 دینار دیتس جڑا بندہ دے رومنی آندہ لفظ اکھر لگا میرے مولا دا سر چاہیس میں دیکھ کے آدھے جچھا ہو جاتا ہے اللہ جانے سنی دا کیوں نہیں آدھے جچھا ہو جاتا ہے بھئی جانی میں 17ویں قدم تے جائیں دی کان دے پچھو ایک ضعیفہ دا وین ہے رائب جائیں دا سار چاہی وینے ہوں جا بھیڑی رون دیا بیچے بسم اللہ ہوں دیا دیا رون دیا بیچے ہوں دیا پردہ دار رون دیا بیچے کہیں سار دے رشتہ دار نالن کہیں سار دے جتنے رشتہ دارن آج رات دے مہمان آدھے 10,000 دینار دے بس راہبے مولا دا سر چاہی آندے پچھو مولا سجا دے مولا سجا دی کان دے پچھو ہاشمیاں دی غیرت دا سرمایہ پہ آندے شادی میں گلی دے موڑ تے میں پیچھا موڑ کے آدھے قائدی میرے مولا فرمائے پیچھا موڑ کے نہ دیکھ میری کانڈ پچھو ازل دے پردادار پہ آندے گارج میرے مولا دا سر رکھ اس متبرک دی جگہ تے تطہیر دے پردادار مٹی تے بیچھن مولا سجاد و باکر اکو نے چرون دے بیچھن بیوی کو دے بہترین کھانے پکاویں انہ دے لباس تو گفتگو تو انداز تو معلوم تھی دے مدینے دے رہانا لین اللہ انہ دی قید چھڑے سی نا یہ وطن تے ویسن میرے پیر دے کو تعریف کرے سن تیرے نوکر دے گھر گیا سے وڈی خدمت کی تھی ایس مولا سجاد کو دے قیدی نہیں سمجھنا کوئی حکم ہوئے مولا فرمایا قیدیاں دے کیڑے حکم ہوندن تریجے دفعہ یہاں کہنا ہوں لے عالمہ غیر مولمہ سین فرمائے مہاری بچڑا ایک کو آپ دے اجازت دیں دے آج رات اتھا گزارا جتا میرے برا دا سر پہ
نہیں کیتے مولے رائے دی بیوی آدھے آئے کہہ دن بیوی تیرا بھی رائے اندہ کہہ دینا کناو ملکہ حبہ دے دوئے آتی دی کڑ دے آئیں آواز بیان دے ولا ولا کہہ دینا گناہگار بیٹھینی ہے علی دی ودی تھی ہے حسین مر گئے آلیہ شام آ گئی ہے سجاد رات بچ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں چاندہ ہر بندہ گریے شامل ہوئے میں بک برس خاک دا والن سٹیس ہائے حسین کریں دی دوڑ پئیے رائے بدائے سادے گھر مہمان آئیں تے ماتم شروع کر دیتن آدھے اللہ دے نام تے دزا مدینے گیا ہمیں 7 بچڑے کائیں کناو دیتے ہیں آدھے حسین مدینے آلے رو کے آدھے جڑا سر چاہیو حسین جڑی وائن کریں دیئے حسین دی بیڑے جڑا رات بیٹا روندے زین اللہ ودین آدھے مولا نے چادرہ سے ملیاں چادرہ چاوا میں چوی چادرہ چاہیے میری زین دے سامنے آئیے 4 قدم میری زین پچھا ہٹ گئی آدھے کیوں بی بی نظرانہ قبول کوئی نہیں میری زین آدھے قبول ہے چادر کی میں پاواں کربلا حسین بے کفانے متنا کے جا اماں دے جائے تے کو چادر مل گئی ہے میں کو کفن کہنے دیتا میں چادر پہنیا مسلمان سجاد کڑ تے ظلم کریں لیل میرا نفیس مزاج ہے امیر تبی بسم اللہ اجرکم من اللہ آدھے بی بی آخری لفظ آخر لگا کئی بندیاں کو آنسو نہیں ہے بی بی تو سقائد ہو گئے میرا پیر مارا گئے اللہ دے نات جساؤ سخی عباس کن گیا میری زین فرمایا دریا دی من تے سم گیا میرا اکبر درہ قاسم درہ انہوں محمد درہ بی بی آدھے میرا اصغر مارا گئے اصغر دا نام آیا دے بی بی جساؤ کربلا جسغر کتنے سالاں دا فرمایا سالاں دا ناؤ صرف 6 مہینہ دا 6 مہینہ دا نام آئی میں حجرت گئی ایک سونا جیا پینکا چاہیے آدھے بی بی میرا ارادہ مدینے ویسا پیر ندیاں کو پینکا دیسا میرے پیر ندیاں میرا بلولی دیسن میرے حق جو دعا کرے دل بھئی جان انہوں پینکا آیا ہے انہوں پینکے دی مالکن بی بی آئی ہے جڑی پینکا لا کیا دے اصغر ماں دی چولی خالی ہے اصغر نگرانیاں پینکے